حضرت اما جی ام سلمہ فرماندیاں نے حضرت حسین بن علی موجود نے تے حسین کول بیٹھے نے تے آقا روئی جا رہے ہیں. اما جی ام سلمہ فرماندیاں نے محبوب جی روندے کیوں وہ خیر تے ہے؟ آقا فرماتے نے جبریل ہونے ہی اٹھ کے گیا ہے تو انہیں منو ایک گل کہی ہے جدے نہ سب تو زیادہ پیار کرنا ہے انہوں فرات دے کنارے تے شہید کر دیتا جائے. پھر ہونا منو اس گل دا آ رہا کہ میرے تو بعد میرے بیٹے نو شہید کر دیتا جائے. شہادت دی خبر میرے پیغمبر دی زندگی دی اندر جبریل نے دے دی تھی کہ حضرت حسین نو شہید کر دیتا ہے. شہر بن حوشب فرماندے نے حضرت حسین بن علی دی شہادت دی خبر جیڑی ہے اس تو اگے بیان کرنا جدو حضرت ام سلمہ نو پہنچ دی ہے نبی دی بیوی امہات المومنین حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ 63 ہجری دے اندر فوت ہوئیاں نے. 61 ہجری دے اندر حضرت حسین دا واقعہ شہادت پیش ہوندا ہے. آئیے ذرا غور کیجئے حدیثاں فضل فضیلت تے بھی آ گئیاں حدیثاں شہادت دی خوشخبری تے بھی آ گئیاں. جگاں دے پیر نو جبریل نے پہلو دس دیتا ہے محبوب جی تواڈے نواسے نو فرات دے کنارے تے شہید کر دیتا جائے گا. سکے بند حدیثاں نے بالکل شکا گل ضعیف والی گل کوئی نہیں. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی چلے گئے نے انہاں نو بھی شہید کنہاں نے کیتا ہے؟ بولو تے صحیح او کنہاں نے کیتا ہے؟ کنہاں نے کیتا ہے؟ اونچی بولو. نہج البلاغہ کتاب تیری چھپی تیرے کتب خانے چے حوالہ تیرا لکھن والا ذاکر شیعہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کہیں دے میں ترجمہ ہی کر دینا وہاں آندے نے او کوفیو او شیعو میں تھانو بلانا تسی آندے نہیں میں تھانو کام کہیں نہ کر دے نہیں میں تھانو کہیں نہ جنگ لڑنی ہے تسی لڑ دے نہیں تسی منو تنگ بڑا کیتا پریشان کیتا ہے. اے دنوں بہتر ہے علی نو موت آ جائے. علی نے فرمایا اینا کوفی شیعہ نے منو بڑا ستایا ہے منو بڑا دکھ دیتا ہے. حضرت علی فرماندے نے میرا دل کرتا ہے میں معاویہ دے کولوں ایک للا تھانو 10 او دے عوض دے دیا. تھوڑے ورگا نکھٹو بندہ ہی کوئی نہیں بزدل بندہ کوئی نہیں بے ایمان بندہ کوئی نہیں. حضرت معاویہ دے نال جننے نے وہ سارے ہی مخلص نے تے میرے نال جننے نے سارے ہی بے ایمان نے. نہج البلاغہ کتاب تیری ہے میں اپنی گل نہیں کردا پیا کہ حضرت علی نو کنہاں نے شہید کیتا ہے؟ خارجیاں نے. آقا فرمایا سی علی تیری وجہ تو 2 گروہ جہنم دا بالن بنن گے. حدیث کتاب علامہ شوکانی دی در الصحابہ امام شوکانی نے روایت آندی تے راویہ کون نے حضرت فاطمہ الزہرا قید رضی اللہ تعالی عنہ. میں حدیث بڑی دیر تک میں سوچتا رہا. اما جی فرما دیا نے میں اس طرح بیٹھی ہاں حضرت علی بھی میرے نال بیٹھے نے صبح دا ٹائم ہے. حضرت آقا علیہ السلام ابا جی تشریف لے آندے نے ساڈے دعاں دے درمیان بیٹھ گئے. فرمایا علی تیری وجہ تو 2 گروہ جہنم دا بالن بنن گے ایک خارجی تے ایک رافضی. رافضیاں نے علی نو چک کے خدا دی سیٹ تے بٹھا دیتا ہے تے خارجیاں نے علی نہ حد تو زیادہ بغض رکھے ہے. جنہاں حضرت علی نے شہید کیتا سی عبد الرحمن بن ملجم و خارجی سی. اینا شیعہ نے حضرت علی نو شہید کیتا ہے. اینا شیعہ نے حضرت حسن قید رضی اللہ تعالی اونچی قید رضی اللہ تعالی عنہ انہاں نو لٹن والے حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو لٹن والے حضرت حسن دے تھلے مسلح کھچن والے ایک کون لوگ نے؟ ایک کوفی شیعہ نے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ غداری کرن والے حضرت حسن نو زہر دین والے. حضرت حسن فرماندے نے اوے چورو اوے ڈکیٹو تساں مینوں بڑا دکھ دیتا ہے. تہاڈے دکھ نو ویکھ کے میرا دل کردا میں امیر معاویہ نال صلح کر لاں. پھر حضرت حسن نے امیر معاویہ نال صلح بولو. آقا نے فرمایا سی نا حسن عظیم 2 گروہاں دے درمیان صلح کرائے گا.
وہ کون سی؟ ایک علی دا گروہ، امیر معاویہ دا گروہ۔ حضرت حسن آندے نے امیر معاویہ دے نال صلح کرنی ہے، تھوڑے تو تنگ ہو گئے کتے تھی منو قتل ہی نہ کر دے۔ میرا دل کردا امیر معاویہ نو گالیاں دینے والا اور ظالمو بے ایمانو، حضرت علی نے بھی کیا سی، میرا دل کردا ہے اپنے 10 دے کے امیر معاویہ کو 1 للا۔ آ جڑے میرے 10 نے نا نکھٹو نے پرلے درجے دے نمبر حرام نے۔ نبی علیہ السلام نے فرمایا علی تیری وجہ تو 2 گروہ جہنم دا بالن بنن گے۔ فرمایا میری امت دے وہی شیعہ نے۔ اگلی گل سنو، ولا تشاربو ہو ولا تواکلو ہو ولا تجالسو ہو ولا تناکہو ہو، انہاں نہ کھانا بھی نہیں، انہاں نہ پینا بھی نہیں، انہاں نہ بہنا بھی نہیں، انہاں کو رشتہ لینا بھی نہیں تے دینا بھی نہیں۔ یہ حدیث کی دیئے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ، اونچی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پیغمبر علیہ السلام۔ آئیے حضرت حسن نو زہر دین والے کوفی شیعہ تے حضرت حسین نو 18,000 یا 12,000 جلاؤ العیون چ لکھیا ہے، انہاں 12,000 خط لکھیا ہے۔ ملا باقر مجلسی جلاؤ العیون چ لکھدا ہے، خط لکھے حسین آجو کوفے تھوڑے منتظر حالات دا جائزہ لین واسطے حضرت مسلم بن عقیل کہہ دو رضی اللہ تعالی تے حضرت ام ہانی نو بھیجیا جاؤ جا کے کوفیاں دا جائزہ لو۔ مسلم بن عقیل کوفے چاہتے نے، ان 18,000 کوفیاں نے میرے مسلم دے ہاتھ بیعت کر لئی۔ بیعت کرن تو بعد لیٹر لکھوایا تے حسین نو خط لکھو کوفے آ جان۔ ادھروں خط لے کے مسلم بن عقیل دا قاصد چل پیندا کوفے چوں مکے دی طرف، تے ادھروں مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ نو شہید کر دیتا جاندا ہے، حضرت ام ہانی نو شہید کر دیتا جاندا ہے، حضرت عبداللہ بن بختر نو شہید کر دیتا جاندا ہے۔ مسلم دے نکے نکے 2 بچے نے، ایک کون ہے تے ایک محمد ہے، انہاں دوئیں بچے جڑے نے مسلم نو شہید کر دیتا جاندا ہے۔ تے حضرت مسلم بن عقیل آندے نے اور عمر بن سعد انہاں بچیاں نو مدینے پہنچا دویں تے حضرت حسین نو کئی مکہ چھڈ کے مدینے مکہ چھڈ کے کوفے نہ آئے، انہاں دوواں بچیاں نو مکے پہنچا دئی۔ ہوئے مسلم بن عقیل تے دوویں بچے شہید نہیں کیتے جاندے، مسلم نو شہید کیتا جاندا ہے تے انہاں بچیاں نو جا کے ریت دا ٹیلا اودے تے بٹھا ہوندا ہے تے رات دا ٹائم ہے، عبید اللہ بن زیاد دے سپاہی گردش پہ کردے نے، رات نو پہرا دے رہے نے تے ویندے نے 2 بچے بیٹھے نے۔ فرمایا او بچے تسی کون ہو؟ تے بچے کی آندے نے اسی مسلم دے بچے ہاں، لا وارث سانو کوئی نہیں مکے پہنچان والا، کول امی بھی نہیں کول ابا بھی نہیں، کوئی ویرن نہیں سانو موڈیاں تے چان والا۔ بچہ گم ہو جائے ماں اعلان کران دیا نے، ماں باپ نو نیند نہیں آؤندی جب تک بچہ گھر نہیں آؤندا، لیکن بچے دوویں نے اے لا وارث نے۔ مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے۔ ادھر مسلم دا لیٹر مکے چ پہنچدا ہے، قاصد لے کے حضرت حسین رضی اللہ تعالی عنہ تیاریاں کر لیندے نے۔ حضرت عبداللہ بن عباس، حضرت عبداللہ بن عمر، یہ دوویں صحابی ہوندے نے، آندے نے حسین کوفی لا یوفی، کوفیاں نے اگے تیرے باپ نہ وفا نہیں کیتی، انہاں مدینے جو دارالخلافہ پٹ کے کوفے لے آ کے انہاں حضرت علی نو شہید کیتا ہے تے انہاں کوفیاں نے شیعہ نے حضرت علی نہ وفا نہیں کیتی تے تیرے بھائی حسن نو زہر دے کے مارے ہے، انہاں حسن نہ وفا نہیں کیتی۔ فرمایا حسین کوفے نہ جائیں، انہاں تیرنا بھی وفا کرنی، بولو وفا نہیں کرنی۔ حضرت حسین آندے نے میرے کو خط نے،
میں جا کے انہوں نے خط وکھاواں گا تے نالے مسلم بن عقیل دا خط آ گیا ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نو جدو مسلم دا خط پہنچدا ہے ادو حضرت حسین نے ارادہ بنایا ہے بچے نال نے بیویاں نال نے 72 آدمی عورت بچے سارے پا کے قافلہ بندا ہے یہ مکے دے وچوں حسین صحابہ دے ڈکن دے باوجود نکل پیندے نے جدو اگے پہنچدے نے مقام روحہ دے اوتے پہنچدے نے اگوں ایک بندہ ہوندا ہے آندا حسین اگے نہ جائیں مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا حضرت ام ہانی نو بھی شہید کر دیتا گیا حضرت حسین رضی اللہ تعالی عنہ فرماندے نے او شیعو تسی منو ذلیل کر کے رکھ دیتا بڑا پریشان کیتا تو ہاں شیعہ اس موقع دے ہوتے جو پتہ لگتا ہے ہون حضرت حسین کہنے لگے اپنے قافلے بھی جنہ واپس جانا ہے چلے جاؤ جنہ واپس جانا ہے چلے جاؤ تے مسلم بن عقیل دے بھائی آندے نے حسین ہون واپس نہیں جانا جب تک مسلم دا بدلہ نہ لئیے یہ سارا اسلام چوکے واقع کربلا دی چولی جی پا چھڑ دے حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ چل دے کربلا دے میدان چ پہنچ جاندے نے کرب تے بلا کرب دا مانا دکھی دکھ نے بلا میں نے مصیبتاں نے حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ میدان کربلا چ پہنچ دے نے عبید اللہ بن زیاد گورنر کوفے دا پہلو نعمان بن بشیر ہے انہوں یزید نے تبدیل کر کے عبید اللہ بن زیاد نو لگا دیتا ہے تے عبید اللہ بن زیاد جیڑا ہے انہوں چٹھی لکھی دینے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین کہیں دینے اوہ عبید اللہ منو برائے راست یزید نو ملن دے میں انہوں جا کے ملنا چاہنا میں او دے ہاتھ تے بیعت کرنا چاہنا وا تے دوجی گل لے وے منو واپس مکے جان دے تے تیسری گل لے وے منو سرحدات دے اوتے جا کے لڑن دے یہ 3 شرطاں تیری کتاب دے حوالے نا حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ بیان کیتیاں نے انہوں نے پیش کیتیاں نے کوفیاں دے سامنے تے چٹھی جاندی ہے عبید اللہ بن زیاد دے کول تے عبید اللہ پڑھ کے نا آندہ ٹھیک ہے حسین دا ذہن جیڑا ہے وہ لڑن دا نہیں تے کول بیٹھا سی شیمر بن ذل جوشن ایک کوفی سی خارجی شیعہ عبید اللہ نے کہنے لگا جے تو انہوں یزید کو جان دیتا نا تے سارا پانڈا تیرا پھوڑیا جانا ہے کیوں تو مسلم بن عقیل نو اس تو پہلے قتل کر چکے انہیں عبید اللہ بن زیاد نے چکیا ان ساڑھے نرگے چاہے بچ کے نہ جائے تے یزید کو چلا گیا تو پھر تیری گورنری جاندی رہنی ہے تیری بادشاہی نہیں رہنی کیونکہ یزید نے تو نہیں کیا مسلم بن عقیل نو شہید کر انہوں اپنی پہ گئی سیمر جل جوشن تے عمر بن سعد یہ میدان کربلا چاہے تے جنہیں حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے خیمے لگے نے جڑا بالکل کلیئر کٹ صحیح واقعہ ہے جڑیاں سٹوریاں بڑیاں نے نا کہ بی بی ہوتے چاڑو بھی پھیر دی تو انہیں کہا ہی میرے پترہ نے شہید ہونا ایڈی گاپے جی ڈالا ہو واقعہ کو ایڈا لمحہ چوڑا نہیں جنہوں مولویاں نے ایڈا لمحہ کر چھڑے کربلا دا میدان ہے تے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے کوفی لا یوفی کوفی لا یوفی حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ پھر پانی بھی نہیں دیتا جاندہ میرے حسین دا پانی بند 10 دن تک حسین دا پانی بند اور منو ایک گل دی سمجھ نہیں ہوندی یکم محرم ہے ماتم شروع ہوئے سوگ شروع ہوئے تے حسین زندہ ہے 2 محرم آ گئی ہے سوگ شروع ہوئے حسین زندہ ہے 3 محرم آ گئی ہے پٹنا کٹنا شروع ہوئے حسین زندہ ہے 4 محرم آئی ہے ہون بھی ماتم ہو رہا ہے جی حسین شہید ہو گئے لیکن حسین زندہ ہے
10 محرم آتی ہے حسین شہید ہو گئے انہاں دا ماتم بھی بند وہ سمجھ آئی جی کوئی نہ بولو دے صحیح 10 محرم نو حسین شہید ہوئے ماتم سوگ اے پہلے 10 دن یہ نہ پٹنا ہن پٹ لیا یاراں نے نہ پورا سال نماز پڑھنی ہے نہ روزہ رکھنا ہے نہ کوئی تراویح پڑھنی ہے نہ زکات دینی ہے ہر کام تو چھٹی بس 10 دن لا لو تے پورا سال نماز تو بولو تے صحیح یار حج تو تراویحاں تو روزے تو زکات تو وہ بولو تے صحیح زکات تو تے جنت تو چھٹی ہی چھٹی 10 دن پٹ لو کٹ لو آقا فرماتے نے من سرب الخدود وشق الجیوبا ودابدا والجاہلیہ جڑا بندہ اپنے رخسار پٹ دے جڑی بی بی وین کر دیئے اپنے رخسار پٹ دیئے فرمایا وہ جہلیت دیاں عورتاں دے اندر ہے وہ دا ساڑھے نہ کوئی تعلق نہیں میرے نبی نے رخسار پٹن تو گریبان چاک کرن تو زبان دے اندر وین کرن تو منع فرمایا فرمایا جنی بی بی وین کر دیئے نو قیامت نو گندک دا لباس پہنایا جائے گا رونا کوئی وین نہیں اکھاں چو آنسوان دا آ جانا کوئی وین اپنے رخسار پٹن تو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نہج البلاغہ دے اندر حوالہ موجود ہے حضرت علی اندر جڑا بندہ ماتم کرتا ہے پٹ دے رخسار پٹ دے اللہ دی زندگی دے سارے اعمال ضائع کر دیندے نے او دی کوئی نیکی بھی اللہ دی عدالت چ قبول حضرت حسین بن علی قید رضی اللہ تعالیٰ عنہ کرب و بلا دا میدان ہے کربلا دے میدان سب تو پہلے کنے جان دیتی ہے ظالموں اپنیاں کتاباں اٹھاؤ کتاباں دنیا ایک کائنات دے اندر کوئی دنیا دا ذاکر پاکستان ایران سارے ذاکر میں اتھے نہیں کہہ رہا ہر جگہ دے کہہ رہا کوئی ایسی کتاب لے آؤ جدے اندر شہداء کرب و بلا دا ذکر ہوئے تے ابو بکر و عمر دا ذکر نہ ہوئے جاؤ نام رکھے نے علی اصغر علی اکبر یہ علی اصغر علی اکبر کون ہے بھائی آپ نے کولو نام رکھا علی اصغر دا ذکر پوریاں کتاباں دے اندر کو نہیں شیعہ کتب چ بھی کوئی علی اکبر دا ذکر بھی نہیں نام چھپائے سب تو پہلے جن نے کربلا دے میدان چ جامع شہادت نوش کیتا ابو بکر بن علی پھر دوجا شہید ہویا عمر بن علی تیسرا شہید ہویا عثمان بن علی چوتھا شہید ہویا ابو بکر بن حسن عمر بن حسن حسین بن حسن عثمان بن حسن پھر ستواں شہید ہویا ابو بکر بن حسین عمر بن حسین عثمان بن حسین اور کربلائے شہدائے کربلا دا ذکر کر دے ابو بکر و عمر دا ذکر کیوں نہیں کر دے کیوں نہیں کر دے اس وجہ تو نہیں کر دے اگر کیا کہ ابو بکر و عمر شہید ہوئے نے لوکاں نے کہنا تسی آندے ہو علی دی ابو بکر و عمر نہ دشمنی سی اگر دشمنی سی پھر اپنے بیٹیاں دے نام ابو بکر و عمر دے نام تے کیوں رکھے بولیے 11 کتب دا حوالہ 2 4 5 6 10 نہیں 11 کتب شیعہ کشف الغمہ فی معرفت اللہ علی شاہ شیخ مفید دی نہج البلاغہ آئیے ساری کتابہ حیات القلوب اللہ باقر مجلسی 11 کتب 11 امام تے 11 12واں امام بھی گئے 12ویں کتاب بھی گئے اور حوالہ لکھ کے دیتا ہے اللہ میرے علامہ شہید کی قبر تے کروڑا رحمت نازل فرمائے اشیاء میں اہل بیت لکھ کے دیتا علی دے 18 بیٹے کتنے بیٹے 18 بیٹا پیدا ہوا نام رکھیا محمد پھر بیٹا پیدا ہوا ابا جی نام حسن اندے فرمایا بیٹے محمد تو بعد ہوئے زمین تے اگر عظمت دا مالک ابو بکر ہی ہے پھر بیٹا پیدا ہوا ابا جی نام فرمایا عمر پھر بیٹا پیدا ہوا نام عثمان ہائے پھر بیٹا پیدا ہوا نام رکھیا عباس کہنے والا کہندا علی چاچا بعد چ بگانے پئی نو
حضرت علی آدھے نے جنہوں نے رب نے اگے کیتا ہوئے انہوں نے علی کیویں پیچھے کر سکتا ہے؟ حسن دے کر بیٹا پیدا ہوا، ابا جی نام فرمایا ابو بکر، پھر بیٹا فرمایا عمر، پھر بیٹا پیدا فرمایا عثمان، حسین دے کر بیٹا پیدا ہوا، نام رکھیا ابو، فرمایا ابا جی نام فرمایا ابو بکر، ابا جی بھتیجے دا نام ہی ابو بکر، بھائی دا نام ہی ابو بکر، تے بیٹے دا نام ہی ابو بکر۔ حضرت علی آدھے حسین بیٹے میرا دل کردا جس گھر چلی داخل ہوئے کہ ابو بکر کھیلدا نظر آئے۔ شہدائے کربلا دا ذکر کرتے ہو، ابو بکر عمر عثمان دا ذکر کیوں نہیں کرتے؟ سب تو پہلے جنہیں 9 شہید ہوئے انہاں 9 دا نام ابو بکر عمر عثمان رضی اللہ تعالی۔ کون کہندا اسی علی دے منکر؟ کون کہندا اسی حسن حسین دے منکر؟ میرے بھائیو، حضرت حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ چھوٹا جہا بچہ چکے ہے تے لے کے کربلا دے میدان چاہ جاندے نے، آندے نے کوفیو اس بچے دا کی قصور ہے، اینو تے پانی پین واسطے دے دیو دی حلق سوک گئی ہے۔ ایک کوفی ظالم جڑا سیدھا تیر ماردا ہے بچے دے حلق چ وجدا ہے۔ میں اج ہی کتاب دے اندر پڑھنا سپیا، تیر نو میرے حسین نے پٹیا تے خون دی تتیری نکل دی ہے، اس طرح میرے حسین نے خون اپنے ہاتھ تے لیا تے تانو سٹ کے آندے نے اللہ حسین دی آخری نشانی سی وہ بھی میں تیرے راج قربان کر دیتی ہے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ سنان بن انس کوفی ہے جن نے میرے حسین نو شہید کیتا ہے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نو تیر ماردا، 32 زخم تلواراں دے نے، 33 زخم نیزیاں دے نے، میرے حسین ڈگ پیندے نے رضی اللہ تعالیٰ عنہ۔ او لوگو میرے حسین نے سبق دیتا ہے جابر حکمران دے سامنے اپنی گردن نو جھکانا۔ بولو گردن کٹ دیئے کٹ جائے کسے جابر دے سامنے جھکے، قاتل کے سامنے گردن وفا شعاروں کی کٹی ہے پر سرے میدان مگر جھکی تو نہیں۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے 72 لاشیں پے نے، ادھر پتران دیاں لاشاں نے، ادھر پتیجیاں دیاں لاشاں نے، میدان اٹھیا پہ ہے تے میرے حسین نو بھی شہید کر دیتا جاندا ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے حسین دا سر قلم کر کے تھال چپا کے اے سنان بن انس جیڑا ہے عبیداللہ بن زیاد دے سامنے پیش کرتا ہے۔ صحیح بخاری دی روایت ہے جیڑا حضرت حسین دا سر جدو تھال چپا کے پیش ہوندا ہے تے عبیداللہ بن زیاد جیڑا ہے حسین دے انہاں ہوٹاں تے سوٹیاں ماردا ہے تے میرے پیغمبر دا ایک بڈھا صحابی ہے اے دا نام حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دی عمر 80 سال دی ہے، اے کول کھڑے نے آندے نے عبیداللہ بن زیاد اے نہ ہوٹا تے سوٹیاں نہ مار جنہ ہوٹا نو آمینہ دا لال چمدہ رہا، اے نہ ہوٹا تے سوٹیاں نہ مار، اے نہ ہوٹا نو آمینہ دلال موج پا کے چوسیا کردہ سی، حضرت حسین نہ پیار کردہ سی۔ اے ظالمہ حضرت حسین دی توہین نہ کر، میں قربان جاواں اے جڑے کوفی نے لا یوفی نے اے وہ آپ ہی پٹنا شروع کر دیندے نے کہ حضرت حسین دی بہن زینب رضی اللہ تعالیٰ عنہ، میرے حسین دی بہن زینب آندی اے کوفیو منو اے تے دسو بلان والے تسی ہو، خط لکھن والے تسی ہو، حسین دا خان وعدہ ذبح کرنے والے تسی ہو تے پٹن والے بھی تسی ہو۔ او لوگو انہاں بھیناں نو ویراں نال بڑے پیار ہوندے نے تے ویراں نو بھیناں نال بڑیاں محبتاں ہوندیاں نے۔ شالا ویر نہ وچھڑن بھیناں دے نہ ہون نمانیاں پینا، جنہ پینا دا ویر نہیں کوئی انہاں کی دنیا تے رہنا۔ اللہ جنہ نو نریاں بچیاں دیتیاں نہیں اللہ نیک بیٹے عطا فرما، اللہ جنہ نو نریاں بیٹیاں دیتیاں نہیں نیک بیٹے عطا فرما، اللہ جنہ نو بیٹے دیتے نہیں نیک بیٹیاں عطا فرما۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سر شام دے اندر یزید دے کول پہنچایا جاندا ہے،
تے یزید آندا اوے عبید اللہ میں تینوں اے نہیں سی کیا حسین دا سر تھال چ پا کے میرے کو پیش کری، میں تینوں کیا سی اگر نبی دا نواسا آ جائے تے انہوں برائے راست میرے کول آن دئی۔ ایک قافلہ حضرت حسین دا لٹیا ہویا قافلہ یزید دے کول چند دن رہندا ہے، اس تو بعد وہ واپس مکے بھیج دیندا ہے۔ اے واقعہ کربلا ہے، حضرت حسین دی شہادت حسین دے فضائل و مناقب نے، میرے حسین جان دے گئے نے لیکن جب جابر حکمرانہ دے سامنے جھکے نہیں تے میرے حسین نے کربلا دے میدان چ وی نماز چھڈی۔ تے اج جے ملنگا نے کدی چکھی بولو تے صحیح۔ اس واسطے میرے بھائیو اللہ سانو حسینی بنائے۔ کئی مولوی حسین تے یزید دا آپس مقابلہ کرا دے وہ بھئی یزید تے حسین دا کی جوڑ ہے دسو نا۔ یزید تابعی حسین سے آتی ہے۔ پہلے نمبر تے مسئلہ ہی غلط ہے کہ یزید نو حسین دے برابر پیش کیتا جائے۔ یزید صحابی دا بیٹا ہے، معاویہ دا پتر ہے تے تابعی ہے۔ یزید مسلمان بھی ہے، یزید تابعی بھی ہے۔ کہ نبی علیہ السلام نے فرمایا سی جنہیں ایمان دی حالت مینوں ویکھیا انہوں جہنم دی اگ نہیں چھوئے گی تے جنہیں میرے ویکھن والے نو ویکھیا انہوں بھی جہنم دی اگ نہیں چھوئے گی۔ تابعی نے کنوں ویکھیا صحابی نو تے معاویہ دا پتر ہے یزید، بھئی او دے چنگا مندا ہے او اک علیحدہ بات ہے۔ او دے بارے محدثین نے خاموشی اختیار کی ہے، ساڈے مولوی مناظرے کردے نے، بات صحیح نہیں ہے۔ حسین دے مقابلے چ یزید نو پیش نہ کرو، ہزار یزید ہوئے حسین دی جتی دی خاک دا مقابلہ نہیں کر سکتے۔ اللہ تعالیٰ عمل دی توفیق دے۔ وآخر دعوانا ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔